بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرف سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج جمعہ ہیگا، اللہ تعالیٰ سب نوں توفیق دیوے، جمعہ پڑھے، جا کے سکون کرے جیہڑا نا، کیونکہ ادھی چھٹی ہو جاندی ویسے جمعے دی۔ تے انشاءاللہ اج فیر آئے آں سبز منڈی، کیونکہ پہلے میں آندا ہی سبزی منڈی ہوناں۔ تے 23 تاریخ ہے اج، اج تاریخ ہے 23، ٹھیک ہے نا؟ لیکن سبزیاں دا تسی ریٹ پچھو گے نا، تے تسی یقین جانو حیران ہوو گے کہ کیا بات ہے۔ اللہ تعالیٰ نے اک خاص کرم ساڈے تے کیتا ہے، لیکن اسی پتہ نہیں کیوں انہاں نعمتاں نوں جیہڑا ہے نا دور رکھدے پئے اپنے آپ توں۔ تے نا سبزیاں اسی قدر نہیں کر رہے آں۔ اس ٹائم میں تہانوں دھنیے the rate دساں کہ دھنیے the rate 300 روپے دھڑی ہے، 60 روپے کلو۔ ہاں جی، میتھی کی ریٹ ہے؟ 700۔ میتھی صرف جیہڑا نا اوہ 700، کیونکہ آؤٹ سیزن ہیگی ہے میتھی۔ دھنیا 300 نوں ہے۔ اج 150 روپے دھڑی ہے کھیرا، کھیرا 150 روپے دھڑی۔ مٹراں دا کی ریٹ ہے؟ 1100 روپے دھڑی مٹراں دا اج ریٹ ہیگا۔ تے عربی کی ریٹ ہے؟ عربی 1200، کیونکہ ایہہ ہن اصل شروع ہوئی ہے نا عربی، تاں واسطے جیہڑا نا عربی۔ اج جیہڑے نا دوسرے نیمبو، نیمبواں دا وی ریٹ جیہڑا نا اس ٹائم تھلے آیا ہے، 600 روپیہ ہو گیا نیمبواں the rate. ہاں، بس جیہڑی شملہ مرچ ہے نا، اوہدا تھوڑا جیہا ریٹ جیہڑا نا اتے گیا ہویا۔ شملہ جیہڑا نا اج 600 ہے۔ ایہہ دو تن دے اندر جیہڑا نا شملہ اتے گیا ہے، باقی کوئی چیز ایسی نہیں ہے۔ یا ٹماٹر ویکھ لو کہ ٹماٹر 100 روپے دھڑی، 150 روپے دھڑی، 100 روپے دھڑی، 150 روپے دھڑی۔ واجاں لا رہے نیں، تے غریباں نوں کوئی پچھدا وی نہیں۔ کہندے نیں قربانی جوگے کپڑے بناونے تے اوہ نہیں بندے پئے۔ کریلا 200 روپے دھڑی، یعنی 40 روپے کلو، ٹھیک ہے نا؟ اگے ہور چیزاں ویکھ لینے آں کہ ہاں، جیہڑی توری ہے، توری، چھوٹی توری، نیٹ والی توری، اوہ اس ٹائم اوہدا ریٹ ہیگا 200 روپے دھڑی، 200 روپے دھڑی، ٹھیک ہے۔ ٹینڈے میرے خیال نال مہنگے۔ لالا، ٹینڈے کی ریٹ ہے؟ ٹینڈے جیہڑے نا مہنگے ہو گئے۔ ٹینڈے شارٹ وی ویسے ہن، 1200 نوں دھڑی ہے، کل وی 1200 نوں دھڑی سی ٹینڈے، ٹھیک ہے نا؟ دیسی کھیرا جیہڑا 350، 300 جیہڑا نا ایہو ریٹ وک رہیا۔ جیہڑی دوسری توری ہے، دوسری توری اوہ 150، بس ایہو ریٹ وکدا پیا۔ لیکن جیہڑی نیٹ والی توری ہے نا، نیٹ والی تھوڑی جیہی مہنگی ہوندی توری، کیونکہ چھوٹی ہوندی توری۔ لالا، امبیاں کی ریٹ ہے؟ امبیاں کی ریٹ ہے؟ 250 روپے دھڑی۔ گھڑی دی اپنا پورا کیتا ہویا جے، ویکھ لو، اوہنے مٹر رکھے ہوئے۔ ہاں جی۔ 12 مہینے مٹر جی، 12 مہینے۔ 12 مہینے مٹر، ابلی پالک، ابلے مٹر، کچے مٹر۔ رابطہ کرو، نمبر وی دینے تہانوں۔ 0309 6371641۔ 6371641، 24 گھنٹے سروس۔ ایس بندے، اج جی نیمبو کی ریٹ ہے؟ آہستہ آہستہ میرے۔ ادرک 600 تے نارمل ادرک 500 روپے کلو دا پے رہیا۔ ایہہ برانڈ ہے۔ ٹھیک ہے، یعنی چنگی جیہڑی نا۔ بہت چنگی۔ چائنا کہ دوسری ہے؟ Thai land, Thai land. Thai land. China جیہڑی ہے 500 روپے کلو ہے، گلی ہے۔ ہاں، صحیح گل ہے یار۔ اکے واری کی ریٹ ہے؟ 250 دی دھڑی۔ کل 350 نوں، اج 250 نوں۔ ہاں جی۔ یعنی تھلے تھوڑا بہت آ گیا۔ ہاں، اک دن ہی چڑھیا بس۔ بند گوبھی؟ 100 روپے۔ ایتکی ایہنے صحیح زمینداراں نوں کم پایا۔ ایہدے ساتھ سپیشل میرا اک دوست ہیگا، اوہنے میرے خیال نال بیجیاں ہوئیاں نیں۔ اوہ کہندا دیسی پھلیاں لازمی پچھیاں کر۔ 800 روپے دھڑی، نیٹ والی توری۔ نیٹ والی توری پے رہے 150، 200۔ ٹینڈے چٹے۔ ٹینڈا چٹا 600 ہی دھڑی، 120 روپے کلو۔ ایہہ ذرا چھوٹا جیہڑا چنگا 1200 نوں ہے۔ ہاں جی، جے چنگا۔ کدو۔ حلوا کدو پانا 150 دا پا جی کلو۔ تے تینوں کہیا کہ حلوا کدو لیا، حلوا کدو تے وکدا ہی بڑا اوکھا۔ کی ریٹ ہے؟ 400۔ بینگناں نوں کی ہو گیا؟ اکے واری بینگن جیہڑا ہے نا، اک کانا ہو گیا، بس ایہہ مصیبت ہیگی۔ کالے ٹینڈے وی پچھنے۔ حاجی صاحب، کالے ٹینڈے؟ کالے ٹینڈے 700، 800۔ 700، 800۔ ایہہ کی گل ہے، جیہڑا چٹا ہے نا، اوہ تاں 1200 تے چلا گیا۔ 1200 دی دھڑی چنگا ٹینڈا۔ ایہہ وی 800 روپے، 700 روپے دھڑی۔ بھنڈی دا اج ریٹ تھلے آیا۔ آ بھنڈی اج جیہڑی نا اوہ تھلے آ گئی اے۔ تے ہور نہیں کوئی چیز آئی، لیکن بھنڈی جیہڑی نا، بھنڈی آہستہ آہستہ بیک I. ہیں؟ 150 روپے دھڑی کریلا برانڈ، 150 روپے دھڑی۔ 150 روپے دھڑی کریلا، ٹھیک اے نا؟ اگے مرچاں دا وی ریٹ پچھیے کہ مرچاں تہانوں پتہ اے کہ فوجی صاحب بہت مہنگے ہیگے، ٹھیک اے نا؟ لیکن اک چیز اے، بندے دی قدر لازمی کردا فوجی، ایہہ گل پکی۔ ٹھیک اے نا؟ 300 دی دھڑی ویچاں گا۔ آ ویکھ لے۔ 400 دیاں مرچاں 300 دھڑی پا جان۔ نہیں لٹاں گا، نہ لٹن دیواں گا۔ فوجی صاحب، میں ایدھر جاواں تے 400 لائی کھڑا۔ میں 300 ہی تولاں گا، جس ٹائم مرضی آ جی، گھنٹے بعد 300 ہی لواں گا۔ میں ظلم نہیں کردا۔ فوجی حق نال کھاندا نہیں، حرام نہیں کھاندا۔ فوجی حق نال کھاندا۔ ایہہ گل ٹھیک۔ فوج دا مال بھاویں کھاندا۔ وی نہیں چلدا۔ لالا، مٹر کی ریٹ نیں؟ یار، کی ہو گیا اج مٹراں نوں؟ کیوں ایہہ سستے ہو گئے؟ ہاں، اج واقعی سستے ہو گئے نیں، ایہہ گل حقیقت اے، مٹر سستے ہو گئے۔ اچھا، بڑی اچھی گل۔ پکا ریٹ اے نا 800؟ اور شہزادہ، نہیں، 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 ایہہ گل نہیں۔ اور شہزادہ لگا یار، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، پیاز ویکھو کہ پیاز کیسا، جیویں مرغی دے آنڈے نہیں ہوندے، تہاڈا دل خوش ہو جائے۔ لالا، ایہدا ریٹ کی اے؟ 150 روپے دھڑی۔ ایہہ کتھوں دا پیاز آیا ایہو جیہا؟ پنجاب دا؟ یار، بڑا میں کہنا ایہہ سفید چٹا ہیگا اے۔ ایہہ ویسے زیادہ حکیماں دا نسخہ ہوندا چٹا پیاز، کیونکہ ایہہ دسدے نیں کہ جیہڑا نا، نہیں، نہیں، ہیپاٹائٹس سی واسطے جیہڑا نا، یرقان واسطے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ایہہ بہت اچھی چیز اے۔ ایہہ چٹا، بالکل سفید چٹا ہیگا۔ یار، بڑا کمال دا پیاز اے۔ دیکھو جی، اج کئی چیزاں جیہڑیاں نا، اوہ سستیاں ہوئیاں نیں۔ آہ ساڈا ویر ویکھ لو، 150 ویچدا پیا کریلے، تے فیر وی نہیں لوکی۔ فرنٹ پیج تے لیا مینوں، فرنٹ پیج دے سامنے ہو کے۔ کیونکہ فیر وی جیہڑا نا، کہن گے نہیں یار، ایہہ بڑا کم مہنگا ہیگا۔ 130 روپے کلو۔ 500 روپے ٹینڈے۔ ہور وی سودے جیہڑے نے پچھنے۔ سودا اج ریٹ جیہڑا نا ہور تھلے آیا، بس اک جیہڑی ہیگی شملہ مرچ، ایندا ریٹ اتے گیا ہویا۔ ایہدا ریٹ اتے گیا اے۔ کل گھیا 250 نوں سی، اج گیا، کل 350 سی، اج گیا 250 نوں۔ اینا فرق اے جی۔ لالا، لسوڑا کی ریٹ اے؟ ایہہ 400 تے ہی رکھنا توں، ہیں؟ اتے تھلے نہیں جانا آپاں۔ پھلیاں بڑیاں بہترین دیسی رکھیاں نیں۔ کی ریٹ اے؟ 700 روپے دھڑی دا۔ 700 روپے دھڑی، 140 روپے کلو۔ بھنڈی؟ بھنڈی 350۔ لے، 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 ایہہ تھوڑی جیہی وڈی بھنڈی اے، تاں واسطے ریٹ دے رہے نیں۔ لیکن جیہڑی دوسری چنگی بھنڈی اج 500 ریٹ اے۔ ہاں۔ ہیں؟ پتہ کیتا جی؟ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ بہترین اج کم۔ حاجی صاحب، جالی والے امب ہن؟ جالی پے گئی ہوئی؟ اچار والے۔ ریٹ کی سارے ایہناں دا؟ 300 دا بھاجی کلو۔ بھئی، اک تہاڈے واسطے جیہڑے اچار والے ہن نا شوقین، ایس ٹائم خرید لوو لسوڑا تے امب، فائدے چ رہوو گے۔ فائدہ تہانوں ایہو ہی اے کہ ایس ٹائم جیہڑا نا خرید لو، کیونکہ ایس ٹائم خریدو گے نا تے لسوڑا کانا نہیں ہوئے گا، ایہہ گل پکی اے۔ نہ ہی امب جیہڑا نا اوہ لال نکلے گا وچوں۔ اگر دو چار دناں وچ ہور جا کے خریدو گے نا تے فیر ایہہ وچوں لسوڑا کانا ہو جائے گا اور امب تھوڑا جیہا لالگی مارے گا۔ 500 روپے کلو بھائی۔ لو جی، 1000 توں 500 آ گیا اے۔ مہربانی اوہناں دی کہ اوہناں نے کوشش کر لئی اے تھوڑی بہت۔ گوبھی the rate جیہڑا نا، گوبھی جیہڑا دسیا، گوبھی بہت مہنگی اے۔ گوبھی ایس ٹائم 600، 700، جیہڑی چنگی گوبھی اے نا، اوہدا ریٹ 600، 700، 600، 700 ریٹ ہیگا۔ اوہدے بھاویں کتنی توری ہے؟ شاپر پورا 5 کلو دا؟ نہیں۔ او جی آ بابا۔ پرانے بندے ہیٹھلی اتلی مار جاندے۔ ایہنوں کہندے نے نا رونق۔ اج جمعہ اے نا، جمعے دی وجہ توں اج تھوڑا جیہا گاہک اے، بس 19-20 دا فرق اگے نالوں پیا۔ ٹھیک اے۔ تے بھنڈی نوں کی کر چھڈے ای؟ کی کر چھڈیا بھنڈی نوں؟ بھنڈی سڑ گئی ہے جی۔ کیوں سڑ گئی؟ کی مسئلہ ہویا؟ باندر آئی نے بوری چ۔ 150 گھیا توری، 150 گھیا توری۔ وچارا ماڑا بندہ ہے تے ساری بھنڈی وچارے دی برباد ہو گئی، ساری وچوں خراب ہو گئی۔ اینوں کی ہویا کی ہے؟ برف نہیں لگی سی تے تاں کر کے۔ اس کو بھائی کرونا ہو گیا ہے، کرونا۔ نہ یار، اوہ غریب دی وکدی وی نہ وکے، خدا دا خوف کر۔ بھائی جی، ایہدا ریٹ 300 ویچدا رہیا، 500 پئی رہی، اوہ گل گئی ہے۔ 300 نہیں سی ویچی، گل نہیں۔ گھیا توری 150، گھیا توری 150۔ 150 دی دھڑی، 150 دی دھڑی۔ اج تاں واجاں یقین جانو ماردے پئے نیں، اج تاں واجاں ماردے پئے نیں۔ گھیا توری 150 روپے دھڑی۔ ٹھیک ہے نا، اج تاں واجاں ماردے پئے نیں۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ۔ نال ریٹ وی دسی جا رہے نیں، ایہہ ریٹ، ایہہ ریٹ، ایہہ ریٹ۔ مسئلہ کچھ ہے۔ بابا، ٹینڈیاں کی ریٹ ہے نا؟ ریٹ ہے کوئی 300، 250 بھائی دا۔ ہاں۔ 12 توں 250۔ 200 روپے نہیں؟ ہاں، 150۔ 200 روپے لاؤ۔ سارے کا سارا تو لے۔ لے فیر جا۔ بابا من گیا ای۔ بابا تیری گل من گیا، اوہنے چھڈی نہیں ہے گل۔ ماشاءاللہ، توڑو توڑ ویکھ لو، وادھو سودے۔ زبردست ماحول بنیا ہویا، حالانکہ اج جمعہ ہے تے جمعے نوں جیہڑا نا ماحول، پورا ماحول بنیا ہویا۔ بس جیہڑا نا اس ٹائم گوبھی جیہڑا نا، گوبھی تھوڑی جیہی مہنگی ہے، بس ہور گل کوئی نہیں۔ کوئی اکا دکا سودے جیہڑے نا، اوہ مہنگے ہن، کیونکہ اج تہانوں پتہ ہے نیمبو وی سستا ہو گیا۔ جیہڑی چیز مہنگی ہوندی، اسی اوہ تہانوں دس دینے کہ ایہہ چیز مہنگی، تے جیہڑی سستی ہووے، فیر اوہ تہانوں ایہہ وی دس دینی کردا بھئی آہ سستی ہے چیز۔ ساڈی نویں آلو دا وی انشاءاللہ ریٹ پچھنے، نویں آلو کی ریٹ ہے؟ چھوٹے، نویں آلو کی ریٹ ہے نا؟ آلو 200 روپے دھڑی نویں، 40 روپے کلو، 200 روپے دھڑی۔ گڈی کراں، کرتی کان گڈی کراں۔ پکی گل ہے، 200 ہی؟ پکی گل ہے۔ دیکھو جی، نویں آلو جیہڑا نا، ویسے اوہ کہہ رہے 200، بہتر خدا جاندا، میں اگے جاواں تے پچھے بھاویں 250 نوں کر دے، بھاویں 300 نوں۔ اصل نا جدوں زیادہ چیز جیہڑا آن لگ پوے نا، تے فیر، ہاں، فیر دکاندار وی جیہڑے نا نخرے وکھاندے نیں۔ اوہ جتھے وچارے اگے ویچدے پئے ہوندے نیں 400 دی، اوہ کہندے 350 لینا جے، اوہ ہور اوہناں نوں وچاریاں نوں ڈسٹرب کر دیندے نیں۔ تے انشاءاللہ اسی روزانہ دی بنیاد تے تہانوں ریٹ دئی دے نیں۔